محمد دے گھرانے دا حیا کرنا ضروری محمد دے گھرانے دا حیا کرنا ضروری محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ضروری توجہ جے فرض سمجھے تا جے فرض سمجھے تا ادا کرنا ضروری لیکن سجاد بلند کر کے نعرہ حیدری محمد دے صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب اللہ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا مل کے پڑھیے وسلم علیک یا حبیب اللہ میرے بڑے پیارے بھائی نے حافظ صاحب نے حکم دی تبس کلام دے چاند اشار پیش کر کے حاضری میری مکمل محبت نہ لاکھو سبحان اللہ سارے ماشاءاللہ حضور دی آل دے نوکر بیٹھے نے محمد دے گھرانے دا حیا کرنا ضروری محمد دے گھرانے دا حیا کرنا ضروری محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ضروری توجہ جے فرض سمجھے تا جے فرض سمجھے تا ادا
کرنا ضروری لیکن سجاد بلند کر کے نعرہ حیدری محمد دے گھرانے دا حیا کرنا ضروری بس تیزی نہ لگ شیر صاحب رجوع ملک صاحب جو اہل بیت دا نوکر صحابہ نو بھی مندا اے جو اہل بیت دا نوکر صحابہ نو بھی مندا اے اوندے حق وچ کے دعا کرنا ضروری محمد دے گھرانے دا حیا کرنا ضروری شیر سماعت کرنا جی میں لگ دے تے دشمن دی رانا صاحب جی میں لگ دے تے دشمن دی کری دیئے پرکھ یارو طلبکار بھائی جی میں لگ دے تے دشمن دی کری دیئے پرکھ یارو مومن منافق دا پتہ کرنا ضروری مومن ہے درد پاک گرانے دا مقروض میرا ساسائے انہاں دسیا گھر دا گھر لٹوا کے اسلام دی عظمت کیا ہے انہاں بڑھنے بالن دو زخدار جیڑے بشروں سے گمراہ سرکار دے ناتوں کٹ مریے انہوں آدن فضل وفائی محمد دے گھرانے دا حیا کرنا سارے غازی پاک دے نوکر بیٹھا کو سبحان اللہ کٹا کی بازو کربل ہے دسیا علمہ والے نے کٹا کے بازو کربل ہے دسیا علمہ والے نے کی باوے جند جان دی پئی جا شیر نماز ایسا فریض آئے جدی معافی کی دائمی نہیں نماز ایسا فریض آئے جدی معافی کی دائمی نہیں اس سر نظرانہ دے کے بھی سر نظرانہ دے کے بھی ادا کرنا ضروری ہے محمد دے اور میری حاضری داخل شیر مقطع محبت نہ لاکھو سبحان اللہ قصید دنیا داراں دے فضل لکھدا نہ پڑھدا
غزل لکھدا پڑھدا کیوں پتا مینوں ہے پنج تن دی ثنا کرنا ضروری محمد دے گھرانے دا حیا کرنا جی میرے ماموں جان نے مار ابراہیم صاحب نے بس ایک شعر درباری دا دیتا ہے بس تھوڑا جا لاتے ایک شعر آقا سبحان اللہ سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں